سب تو پہلے دعا ہے کہ خالق منان تہاڈا تے میرا اس مقدس مقام دے ٹورایا منظور و مقبول فرماوے۔ بنیان دی طرفوں صف عذاب چھایا اپنی بارگاہ منظور و مقبول فرماوے۔ جتنے لوگ اس ادارے دے نال اس آزاداری دے نال دیر میں سخنے قدمے تعاون کر رہے ہیں، اللہ انہاں دے گھراں دے رحمتاں دا نزول فرماوے، سوا اپنی ذات دی کسے دا محتاج نہ فرماوے۔ اللہ نے جتنے لمحات اللہ دے سانو عطا کیتے اپنی عبادت اپنے رسول دے اطاعت اہل بیت رسول دی محبت گزارن دی توفیق عطا فرماوے۔ کتنی دعاواں جو ہر ٹائم زبان دے ادا نہیں ہو سکدیاں، وہ خالق و مالک اللہ لفظاں دا محتاج نہیں، آل محمد دی قدر و منزلت واسطہ تمام دعاواں کو مستجاب فرماوے۔ ساڑھے 12ویں آقا دے ظہور تاجیل فرماوے، انہاں دی زیارت و مشرف فرماوے۔ کتنے لوگاں ساڑھے ذمہ دعاواں لائیں، خالق کائنات تمام دیاں دعاواں کو منظور و مقبول فرماوے۔ دنیا دے جس کونے جو مومنین مسلمان آباد ہیں، اللہ تمام دی حفاظت فرماوے، بالخاص فلسطین، لبنان، شام، ایران دے مومنین دی حفاظت فرماوے، یمن دے مومنین کو اللہ استقامت عطا فرماوے، وطن عزیز ملک پاکستان کو اللہ امن دا گہوارہ بناوے۔ جو لوگ دہشت گردی پھیلا رہے ہیں، اگر انہیں جو کوئی قابل ہدایت ہے اللہ انہوں دی ہدایت فرما، جڑے قابل ہدایت نہیں انہوں دے نجس ارادیاں سمیت نست و نابود فرما۔ دعاواں دی قبولیت واسطے جو دعاواں التجا ہو گئی ہیں، جو دل نچ رہ گئیں، تمام دی قبولیت واسطے امام زمانہ دے ظہور تعجیل واسطے بلند تر صلوات۔ انتہائی اختصار دے نال اللہ تسا سارے واسطہ رکھے۔ گزشتہ جڑے لوگ میرے نال آندے پین، ایک قرآن مجید دی آیت جن دے وچ اللہ نے اعلان کیتے میرا نبی انہاں جو تے کو رسول نہیں مننا، تیری رسالت دے انکار تھی گیا نے، پرواہ نہ کر تیری رسالت دی گواہی واسطے ایک میں اللہ کافیاں بھی آؤ کافی ہے جگہ میں کتاب دے علم عطا کیتے۔ توجہ میرے پاس راسی، میں بالکل مختصر جے ٹائم دے وچ ڈھیر ساری گلاں تواڈے نال کرنا چاہتا۔ اللہ نے علم ایک ایسا عمل ہے، ایک ایسی چیز ہے کہ اگر اللہ نے 3 قسم دے علم ہیں، ذاتی ہے، وہبی ہے، کسبی ہے۔ خدا نے اس علم دی ایسی تاثیر رکھی ہے کہ اگر کوئی بندہ کسے جاہل نو بھی عالم آکھے تو خوش تھی پوندے، تے اگر کوئی جہالت اتنی بری چیز ہے جہل کو بھی جہل آکھو ناراض تھی ویندے۔ ایک علم ایسا جڑا انسان حاصل کریں دے، لوگ اندھے کول آویں دن، لیکن اللہ نے ایک علم اپنے پیاریں کو عطا کیتے۔ اس زمانے دا علم ایسی چیز دا علم جڑی چیز دی ڈھیر ضرورت ہے، اللہ نے علم عطا کیتے۔ میں 2-4 چیزاں دا مثال دے کے اگے گزرنا چاہساں۔ سب تو پہلے حضرت داؤد دی مثال دیواں۔ اس زمانے دے وچ لوگاں نے اے علم دریافت کر گھدا، اے راز تلاش کر گھدا جو لوہا کیویں پگھل دے۔ جنہاں اے راز تلاش کیتا وہ کہیں کو نہیں دسیں دے، تنہائی وچ ونجن لوہا پگھلاویں، لوگاں دے سامنے گھناویں، لوگاں کو آکھیں جے زیرہ دیو تو زیرہ بنا دیں دیاں، تلوار رکھو تو تلوار بنا دیں دیاں، جڑی چیز آکھو آساں تو کو بنا دیں دیاں اس لوہے دے نال۔ لوگ سارے انہاں دے موتی ہو گئے، انہاں دی اطاعت کرنے لگ گئے جڑے لوگ لوہا پگھلا سکدے ہیں۔ وقت کچھ لوگاں دے شوق ہا اس زمانے دے وچ خوبصورت آواز کڈینا، لوگ خوبصورت آواز دے ذریعے انہاں دی گرویدے ہو ونجنا، انہاں دے نال آ کھڑے نا، انہاں دی آواز سنے نا۔ آواز قدرت ہی میرا نبی گھبرا نہیں، اے تنہائی چ ویندن، اگ جلیندن، کیمیکل سٹیندن، انہاں دا لوہا پگھل دے، اس دے بعد زیرہ بنیندن، اس دے بعد تلواراں بنیندن۔ تو لوگاں دے سامنے لوہے تے ہاتھ رکھ سے میں اللہ دے حکم نال لوہا پگھل ویسی۔
توجہ ہے جی، ایک خوبصورت آواز کڑھ دین، خوبصورت آوازاں دے نال لوگ کٹھے ہوں دین، میں اللہ تے کو طاقت بھی عطا کرے نا، اج بھی لہن داؤدی مشہور ہے، تو ایسی آواز دے نال زبور دی تلاوت کرے سے انسان تک یا پرندے اکٹھے تھی ویسے نا۔ میرے نال چل دیا ہو جی، زمانہ تبدیل ہو گیا، لوگاں دی سوچ بڑھ گئی، سلیمان نبی دا زمانہ آ گیا، لوگ بخت تخت نو سلام کرنے لگ گئے۔ اس زمانے دے وچ جن دے کول مال دولت زیادہ ہویا لوگوں کو جھکن لگ گئے، آواز قدرت آئی، اس زمانے تے حکومتاں کریں دن، لوگاں کو اپنا موتی بنے دن، اس دولت دے نال میرا نبی نہ گھبرا، میں تے کو دولت عطا پیا کرے نا، کیڑی دولت مال دیساں، رزق دیساں، فروانی ہو سی، اس دے علاوہ اس فروانی اس کثیر مال دے ذریعے لوگاں کو مطیع بنے دن، اس مال دے بغیر بھی اگر تو ہوا کو حکم دے سی وہ بھی منے سی، اگر بدل کو حکم دے سی وہ بھی تیری اطاعت کرے سی، حتیٰ لوگ مال دے ذریعے لوگاں تے حکومت کریں دن تو حیوانات تے حکومت کرے سے، لوگ مال دے ذریعے چھاں بنا گندن، سایہ بنا گندن، آج زمانے جی اگر کدیں سہارا ہے چے برانڈا بنا چھوڑے سن جی اندے تلے آساں باسوں ہوا کھاسوں، اللہ فرمائے تے کو بناوان ضرورت نہ پوسی، پرندیاں کو حکم دے سن او تیرا سایہ بنے سن تو مرزید نال باسیں، اتنی حکومت۔ اگر کوئی پرندہ بھی اگر اپنی جگہوں تو ہل دہا، اللہ دا نبی پوچھ دہا اتھوں دھوپ پئی آندیے پرندہ کتھاں گئے، میرا موضوع نہیں حدود دا واقعہ، اگر کہیں بندے دی دلچسپی ہوئے قرآن مجید سورہ نمل کھولے او دے وچ پڑھے تفصیل دے نالے واقعہ لکھو ہے، کدی قرآن پڑھ گیدہ کرو، قرآن جیندیاں واسطے آئے، ہدایت بن کے آئے، کسیاں کہانیاں دی کتاب نہیں، لیکن اللہ عظمت کتنی دتنی اپنے نبیوں کو، لوگ دنیا دی حکومت دا فخر سمجھ دیں، اللہ اپنے نبی کو دنیا دی حکومت ہی دیتی ہے، ہوا دی حکومت، بدلان دی حکومت، چین دی حکومت، پرند دی حکومت، حتیٰ کہ جنات حکومت عطا کی تھی۔ زمانہ تبدیل ہو گیا، زمانہ آگے حضرت یوسف دا زمانہ، اس زمانے دے وچ لوگ خواب دیاں تعبیراں، بڑے بڑے معبر جنہاں کو لوگ ویندے ہیں خواب دیاں تعبیراں پوچھدے ہیں، او تعبیراں دسیندے ہیں۔ حضرت یوسف بھیراواں دے کول، بھیراواں نے جے کو ویچ چھوڑا، کنعان چھوڑ کے مصر چ آ گئے، اے اللہ دا نبی ہے، ان دی پہچان کوئی نہیں، ایک قیدی دے نام تے مشہور ہے۔ اللہ نے فرمایا جے اگر اتھو والے لوگ خواباں دی تعبیر نال تعلق رکھ دیں، انہاں کو پسند پہ کریں دیں، میرا نبی میں بھی تے کو تعبیر عطا پیا کریں نا۔ جدن ایک بادشاہ کو خواب آئے جڑے بڑے بڑے معبر اعظم ہیں، جگ دے بیٹھے ہو، جڑے معبر اعظم ہیں او تعبیر نہیں دسا سکے، آخرکار مجبور تھی کہ اللہ دے نبی دے دروازے تے آئیں، اللہ دے نبی نے خواب دی تعبیر دسیے، جڑا معبر اعظم آئی سب تو پہلے اسے اقرار کیتے جو تعبیر وہی صحیح ہے جڑی یوسف دسائیے۔ زمانہ آ گئے حضرت موسیٰ دا، اس زمانے دے لوگ انہاں دا مزاج تبدیل ہو گئے، انہاں لوگوں نے جادوگران دے نال انہاں دے کول آونا ونجنا شروع کر دیتا، جادوگران دے علم دے نال محبت کرنے لگ گئے۔ توجہ میرے پاس ہے جی، جادوگران دے نال محبت کرنے لگ گئے، بڑے بڑے لوگ فرعون دے دروازے چ آ گئے، جلے فرعون دے دربار چائن یہ سارے جادوگر موجود ہیں، انہوں نے اپنی اپنی رسیاں زمین تے سٹیاں، جنیاں ہتھاں چہائن تے رسیاں زمین تے آئے تے سپ بن گئے۔
حکم خدا دے نال میرا موسیٰ نبی اگر انہاں دے کولو جادوگر دا علم آ گئے انہاں کسب کیتے میں اللہ تے کو معجزہ عطا بیا کرے نا ایہو عصا زمین تے سٹ ہتھ چ ہوسی تے لکڑ دا عصا زمین تے آسی تے اجدہا جلہے اجدہا بنے سب تو پہلے ہی کم ایسا کیتا جیڑیاں اور رسیاں دے سپ بنے ہوئے ہیں انہاں کو کھاونا شروع کیتس جس لے کھاونا شروع کیتس او لوگ جڑا سب تو وڈا جادوگر کھڑا وہاں کہ جی یہ علم میں کوئی ہو رہے جادوگر نہیں کیونکہ جادو اگر ہوئے ہاں اجدہا اگر جادو نال بنایا ونیا سڑیاں رسیاں کو کھاوے نہ ہا وقت جس لے دوبارہ حضرت موسیٰ نے اس اجدہا کو پکڑے تھے عصا بنے رسیاں باہر نکلیاں نہیں جڑے بندے ولائی ذہن رکھ دیو ایک جملہ دیونا چاہنا 8ویں لال ولایت عباسی خلیفہ دے دربار جائے بیٹھے اگے کوئی کھاونے دی چیز آئی بھئی امام اگے ہاتھ ودھین دن ایک جادوگر بیٹھا جڑا این کھانے کو دور کر چھوڑیں دا امام دنیا کو اخلاق دا درس دے منالا توہین نے کی تھی تو ساں تا آساں کہیں کو واضح و نصیحت کرنی ہوئے تو 4 بندے دیکھ کے کرے نے ہاں امام نے فرمائے جانتے ہاں جو فلاں بندے لیکن نہ انہیں چاہتا اکھنے جیڑا بھی یہ عمل کریں دا بھائی اپنے عمل تو باز آونیے نتیجہ اچھا نہ نکل سی دوجی دفعہ اس حرکت کی تھی امام منع کیتا جدن تریجی دفعہ سے حرکت کی تھی امام دیوار دے پاس اٹھا ایک شیر دی تصویر بنی ہوئی ہے امام نے شیر دے پاس اشارہ کر کے آکھے جیڑا بندہ بھی یہ عمل انجام دے رہا ہے اس نو اللہ دے حکم نال ختم کر چھوڑ توجہ میرے پاس ہے جی اللہ دے حکم نال ختم کر چھوڑ دیوار تے ہائی تا تصویر ہائی زمین تے آئے تا شیر بن گئے سیدھا اٹھائیں گئے جتھے ہے جادوگر بیٹھا ہا جادوگر نو اس طرح ختم کیتس جو ایک قطرہ خون دا زمین تے نہیں آیا دوبارہ آئے مولا دے قدمہ دا بوسا گیتس قدمہ دا بوسا گنن دے بعد دوبارہ اٹھائیں اپنی جہتے دوبارہ تصویر بن گئی اے عباسی خلیفہ بادشاہ بے عہدے جو میرا جادوگارہ جہن دے ذریعے میں بندے کٹھے کریں دا ہم میرا نقصان تھی گئے مہربانی کرو میرا جادوگر ولا دیو اے جڑے بندے شب جمعہ کم از کم زیارت پڑھ دیو حکم روزانہ پڑھو زیارت وارثہ السلام علیکہ یا وارث آدم صفوت اللہ السلام علیکہ یا وارث نوح نبی اللہ السلام علیکہ یا ابراہیم خلیل اللہ السلام علیکہ یا وارث موسیٰ کلیم اللہ امام فرمائے اساں انہاں دیاں جائیداداں دے وارث نہیں اساں انہاں دے علم دے وارث ہیں فرمائے نہیں اگر موسیٰ کلیم اللہ نے فرعون دے دربارے جدہ آسا کو سٹا تے اجدہا بنا رسیاں کھادیاں ہیں اگر حضرت موسیٰ دے اجدہا نے اور رسیاں واپس کی دیاں ہوں دیاں آج میں موسیٰ نبی دے علم دا وارث امام رضا تیرا جادوگاری واپس کراں ہا توجہ ہے جی تھکے نہیں وے تو میں منزل تائیں پہنچاونا چاہتا حضرت عیسیٰ دا زمانہ آ گیا حضرت عیسیٰ دے زمانے لوگاں دی سوچ بدل گئی لوگ آکھے جی اگر صحت ٹھیک ہو سی اگر طاقت ہو سی ادنی جی جان ہے تا جہان ہے ڈاکٹراں تے طبیباں دے کول آونے لگ گئے ڈاکٹراں تے طبیباں دے متی بن گئے ڈاکٹراں تے طبیباں کو نسخے پوچھن لگ گئے آواز قدرتی
میرا نبی یہ یونان دے جڑے حکیم ہیں جڑے اتھوں سکھتے پہ آندے ساریاں چیزاں دا علاج کر سکدے، دو چیزاں دا علاج نہیں کر سکدے۔ پہلی چیز جڑا نبینا مادر زادے ان کو اکھی نہیں دے سکدے، جہندہ روح پرواز کر ونجے ان کو زندہ نہیں کر سکدے۔ سارے کم کر گھندن اے دو کم نہیں کر سکدے۔ آواز قدرت ای میرا نبی گھبرا نہیں، یہ دو چیزاں میں پیا دیندہ۔ جدن کوئی نبینا مادر زادہ ونجے جمدیاں لاد جڑا نبی نہ ہوئے ان دی اکھاں تے ہاتھ رکھ، میرے حکم دے نال آنکھ چا جو دیکھ میں اللہ کو بینائی عطا کر چھڑے ساں۔ اگر کہیں دا روح پرواز کر ویسی ڈاکٹر تے طبیب علاج کر چھوڑے سن، تھک ویسن جو ہون اے نہیں بچہ ان کو گھر گھن ونجوں، اسے میت دے سامنے قریب آن کے ایہو کو چاہ کم بے اذن اللہ میرے حکم نال زندہ ہو ویسی۔ توجہ ہے جی؟ حضرت محمد مصطفیٰ دا زمانہ صلوات پڑھو انہاں دی ذات ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، یا الہی محمد والے محمد منتظر صلوات۔ محمد مصطفیٰ دا زمانہ عرب دے بدوان نال مقابلہ۔ عرب دے بدو دو کم جان دے ہیں، عربی دے وچ شعر و شاعری جان دے ہیں، یہ شعر و شاعری تو تھک پوین ہا تلوار چاہ کے آویں دے ہیں۔ بڑے بڑے شعراء گزرے عرب دی سرزمین تے، جنہاں دا واسطہ یہ ہوا، جنہاں دی پہچان ہی صرف شعراء ہے، جنہاں دی پہچان شیران دے نال ہاں۔ بڑے بڑے اشعار آدھے ہیں، جڑے بزرگ بیٹھیں یا جڑے مکہ دی سرزمین تے گرد و نواج پھرن۔ پرانے زمانے دور جہلیت دے وچ دو بازار لگ دے ہیں، ایک اوقاز نامی بازار، ایک نواس نامی بازار۔ نواس میرے خیال ختم ہو گئے جتھا میلے لگ دے ہیں، اوقاز حالے بھی موجود ہیں۔ اس جگہ دے ہوتے سب تو ڈھیر رش ہوندہ ہا جتھے شعراء کھڑے ہوئے نا، جڑے قبیلے دا دل کریں ہا ان دی مدحت کر چھوڑیں دیں اشعار دے ذریعے لوگ کٹھے ہو ونجن ہا۔ وقت جیویں تو ساڑھے کل بھی سوک بن گئے، آخری دہاڑے یا آخری ٹائم اس خطیب نو پڑھایا ویندے، اس نو بلایا ویندے جن دی لوگاں کو چاہت ہوئے تاکہ لوگ دور دراز سفر کر کے ان کو سنا وائیں۔ اس ٹائم تے سب تو وڈا جڑا شعراء دے وچوں مشہور ترین ہا اون دا نام ہے لبید ابن ربیہ۔ توجہ ہے جی؟ لبید ابن ربیہ جڑے بڑے بڑے اشعار آہدہ ہاں، اے اشعار لکھ کے کعبے دے اتے لٹکا چھڑیں دے ہیں، ہر کہندیاں شیران دیاں تختیاں تلے ہوں دی ہیں۔ لبید ابن ربیہ دے اشعار دی تختی بلند ہوں دی ہے، لہٰذا دو کم توجہ میرے پاسے، دو کم جان دے ہیں، یا عربی دے وچ شعر و شاعری جان دے ہیں، یا جسلے شعر و شاعری تو تھک ونجن ہا تلوار چاہ کے میدان چ آویں دے ہیں۔ آواز قدرت ای میرا حبیب گھبرا نہیں، میں بھی دوہیں چیزاں بھی عطا کرے نا۔ اگر شعر و شاعری دا مقابلہ کریں قرآن پیش چا کرے، یہ تلوار چاہ کے آونجن حیدر قرار پیش چا کرے۔ یا علی یا علی۔ میں گل مکمل کرنا چاہندہ جس منزل تے پہنچاؤنا چاہندہ ممکن ہے کل یاد نہ رہے۔ اگر قبلہ صاحب آگئے تو میں تھیں فضائل تے چھوڑ دے ساں، وعدہ کریں آج انہوں میں انتظار نہ کرے ساں، کل انشاءاللہ صرف میں صاحب پڑھ ساں۔ لبید ابن ربیہ اس دا کلام بڑا مشہور ہوندہ ہا، لوگ آمین ہا لبید ابن ربیہ دے اشعار سنیں ہا۔ اللہ دے نبی
چند ڈیہی اجن اوقاز دے میلے لگن چو رہندے ہیں آس بن وائل ملعون نے رسول خدا کو ڈٹھے ایک ڈتستانہ بڑا دین ودا پھلیں دے لوگاں کو وعدہ آؤ ایک دین آگے اندے تے تباہ کرو آؤ میری اطاعت کرو ایندی اولاد ہے کوئی نہ جلے دنیا تو ٹور ویسی کوئی نام لون علی نہ ہو سی آس بن وائل اتانے دیتے نبی کو تکلیف تھئیے اللہ نے ایک چھوٹی یہ سورت نازل کی دیئے دوہاں چیزاں دا جواب دیتے جڑے لوگ شورا تیاری پہ کریں دے ہیں اوقاس دے میلے دے اتے ون کے شیر آکسوں انہاں دا جواب ہی یا سورت آس بن وائل جہاں تانا دیتا ہا اون دا جواب بھی یا سورت دے ترائی آیتام بسم اللہ الرحمن الرحیم انا آتویناک الکوثر فصلی لربک وانحر انا شانئک هو الابتر اے ترائی جملے ترائی آیتان دے وچ آئی ہر آیت دے وچ دو کلمے موجود ہیں جڑے بندے تھوڑا جیا وضاحت رکھ دیں علم دے نال عرب دے نال تھوڑا جیا تعلق رکھ دیں ہر کلمے دے وچ ہر کلام دے وچ دو جملیاں دی ضرورت ہوندی ہے موضوع تے محمول دی ضرورت ہوندی مبتدا تے خبر دی ضرورت ہوندی ہے توجہ میرے پاس سے تساں کوئی سمجھ آ ویسی متاک سو تو کو سمجھ نہیں آندی دو جملیاں دی ضرورت ہوندی ہے مسند تے مسند رہے تاکہ دو کلمے مل دیں تے ایک کلام بن دیئے اللہ نے زیادہ لفظ استعمال نہیں کیتے ہر آیت دے وچ دو کلمے استعمال کیتن پہلی آیت دے وچ دو کلمے آتویناکا تے کوثر باقی جڑے لفظ انہاں کو لفظ ربطہ دین انہاں دا واسطہ کوئی نہیں ہوندا ایک کلام دا حسن ہوندن فقط دو کلمے پہلے دے وچ آتویناکا تے کوثر دوتھے وچ فصلے تے ونہر تریجھے دے وچ شان آقا تے ابتر جگ دے بیٹھے ہونا اے 6 لفظ اللہ نے ترائی آیتاں اے 6 کلمے کلام بناون دی خاطر جملہ مکمل کرن دی خاطر دو کلمے استعمال کیتن حافظان قرآن موجود بیٹھن اج کل ریسرچ دا زمانہ موبائلاں تے کھول کے کلمے لکھائے اللہ نے جڑے کلمے اے 6 اس صورت چھوٹی جائیے چ استعمال کیتن وقت بھرے قرآن چ دوبارہ استعمال نہیں ہوئے آتویناکا بھرے قرآن چ ایک دفعہ استعمال ہوئے لفظ کوثر بھرے قرآن چ ایک دفعہ استعمال ہوئے لفظ فصل بھرے قرآن چ ایک دفعہ استعمال ہوئے لفظ ونہر بھرے قرآن چ ایک دفعہ استعمال ہوئے توجہ میرے پاس شان آقا بھرے قرآن چ ایک دفعہ استعمال ہوئے لفظ ابتر بھرے قرآن چ ایک دفعہ استعمال ہوئے بچے کو یاد ہے ہر مذہب تسلیم کریں دے اللہ نے ایک قرآن جناب سیدہ زہرا دی شان چ نازل فرمائیے جیویں اللہ نے بھری کائنات چ زہرا ایک بنائیے محمد بلندر اللہ صلی اللہ جی میں بھرے قرآن اللہ نے زہرا ایک بنائی ایویں تا اندی شان جڑی سورت نازل کی تھی اندھے وچ جڑے کلمات استعمال کیتن ایک دفعہ استعمال ہوئے توجہ میرے پاس نتیجہ پیا دینا اے سورت آ گئی جس لئے سورت آئیے لبید ابن ربیہ کو خبر پہنچی صلوات پڑھو آل محمد ذات لبید ابن ربیہ تک خبر پہنچی ایک سورت نازل ہوئی ہے اس سورت نے نازل ہونے دے نال اللہ دے نبی نے اعلان کیتے اللہ پہ آتے میرے قرآن جیسا کوئی قرآن بناؤ پورا نہیں ادھا چا بناؤ ادھا نہیں تا کچھ سورت چا بناؤ فاتوی بسورت میں مثل ہی کوئی ہے جڑا ایہو جئی ایک سورت گھن کی آوے
قرآن دی ایک چھوٹی جئی سورت محمد عربی تے نازل ہوئی ہے، اوہ سورت چاہ کیوں کعبے تے لٹکا دیتی ہے، لوگ سارے اسے ترائے آیتاں کو پڑھ دیں، توڑے ساڑے شیر کوئی نہیں پڑھ دا۔ اے لبید ابن ربیہ ٹردہ ہویا آگئے، این آن کے کعبے دو ڈٹھے، عجیب منظر ہا بھی سارے لوگ ساڑے جتنے بڑے بڑے اشعار لکھے کھڑے ہیں، اتوں میلہ قریب آگئے، جتھاں لوگاں کو آساں اپنے پاسے توجہ متوجہ کرنا ہا، لوگ ساڑے کو دور ہوئے سن۔ اس سورت دے پاسے دیکھ سن ایک کتاب ہے جن دے وچ اللہ نے ایک آیت دے ذریعے لوگاں کو ہدایت دیتی ہے۔ مشہور و معروف واقعہ جو ایک آیت اللہ دے نبی فرمایا، امار یاسر ان کو قرآن دی تبلیغ دے تعلیم دے، ایک آیت پڑھائی امار یاسر نے، فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى۔ جدن اے آیت پڑھیس اے قرآن بند کیتے ہو سکے میں تعلیم حاصل کر گی تھی۔ امار یاسر پریشان ہو کے اللہ دے نبی کو لائے، کیا میں صحیح تبلیغ نہیں کر سکا، میں صحیح تعلیم نہیں دے سکا، جیڑا شگرد میرے تک بھیجے نے ایک آیت پڑھی اس تے وطن تے ٹر گئے۔ اللہ دے نبی دلاں دے راز جان دے ہیں، سمجھ آ گئی نے، فرمائے نے جدن آیا ہا ان پڑھا جدن واللہ فقیہ بن کے گئے۔ لہذا جس لئے لبید ابن ربیہ آئے این آیتاں دی تلاوت کیتی ہے، آیتاں دی تلاوت کرن دے بعد اللہ نے کوئی ایسی ہدایت دے دریچے کھولن، ایک گھر ٹر گئے، لوگ پریشان ہیں، اساں کوشش کریں دے رہے ہیں جو ہر کوئی آیت جواب نہیں دے سکا، ان ترائے آیتاں دا لبید ابن ربیہ جواب دے سی، اساں دے منتظر رہے ہیں، بغیر کچھ بولے بغیر کچھ آکھے گھر ٹر گئے، ایک گھر چ بہ کے اپنے ضمیر کو جھنجھڑیندہ رہے، جلے ضمیر کو جھنجھوڑس وقت ٹر کے آئے کعبے دے قریب، سارے مکے آلیں کو سڈیس، اکھس آؤ جی میں اندہ جواب لکھ کے گھن آیا۔ اگر توڑا پروگرام ہوئے تو سنے نہ نہیں تو اتھائیں بس چکرے نا، سلوات پڑھو جی میں گھرانہ لے کے سلوات ہے۔ لبید ابن ربیہ جس لے آئے تو سارے مکے دے لوگ کٹھے ہو گئے، جس لے مکے دے لوگ کٹھے ہوئے سارے خاموش ہیں، جو انہاں ترائے آیتاں دا جواب لبید کیا دیں دے۔ لبید نے اچھی آواز نال پڑھے، آدھنی اتنی خاموشی ہے جی اگر پتہ ہلے ہاتھ ان دی آواز سنیں دی ہے، جو لوگ پریشان ہیں کون ادھا جواب دے سی۔ لبید ابن ربیہ نے پڑھے، بسم اللہ الرحمن الرحیم، انا آتویناک الکوثر فصلی لربک وانحر انا شانئک هو الابتر ما ھذا کلام البشر، آکھنے اے جڑا کلام آئے کسے بندے دا نہیں، کلام نازل کرن والی ہستی بھی ہو رہے، گھنان والی ہستی بھی ہو رہے، جڑا قرآن تو تے میں جالنے چ رکھوئے، اس قرآن کو بہوں اوکھا بچائے اولاد رسول، سب تو ڈھیر حصہ جیندہ کربلاؤے، سب تو پہلے جڑی بی بی اجڑی ہے جناب رقیہ بنت علی، 6 پتر اللہ دیتے ہیں، نبی دے مشن دے خرج ہو گئے۔ قبلہ سے پہنچا میں نہ میں جملہ نہ پڑھا، ایک جملہ پڑھ ساں توڑے نال وعدہ پیا کرے نا قبلہ آسن میں توڑے تے انہاں دے درمیان حیل نہ ساں، کم از کم کوئی پیا پڑھدا ہوئے سوچا کرو ذکر کہیں دے، توڑی توجہ رہن دیئے قبلہ صاحب مہمان ہیں انہوں دا احترام واجب ہے، لیکن میں ایک طالب علم ہاں، اگر میں پڑھدا سوچا کر کیڑے سونے وسدے ہن سید۔ 3 روایتاں مل دین جی، پہلی روایت جو بابے نال ٹرے، دوجھی روایت شام غریباں،
جس لے لٹ پئی نہ سادات تے این یتیم کھنڈن جویں تسوی دا دانا ترٹ دے تے من کے کھنڈ ویندن تریچھی روایت آدن ماں دے رلے اٹھتے سوار ہیں کیونکہ ماواں 2 محرم تائیں تا محملہ تے آئین 2 محرم دے بعد جدہ 11 محرم کو دوبارہ سوار ہوئین محمل نہ ہیں اٹھائیں جنہ تے نہ پلان ہیں نہ کچاوے نہ پردے آزاد اروت ماواں دے ہاتھ مجبور ہیں کلیاں نہن سوار نکے نکے بال نال سوار ہیں جلے ایک کمینے اٹھ بھجامن ہا بال جھان بوین ہا اجرکم اللہ نہ تھکن علی قوم ازادرو اٹھ تو جھنے نا اگلے اٹھ دی کنڈ تو جھنے نا پچھلے اٹھ دے پیر تلے آمے نا اتھائیں قبر بن ونجے ہا ڈوجھا بچے جھنے نا کچھ لحظات دوڑے نا جیلے چلن دی طاقت مک ونجے ہا مجبور ہتھا نال ماما اتھوں آکھنا اللہ دے حوالے ساڑا واس جو نہیں لگدا تریجی روایت ہے ماں دے رلے قید ہائنے 2 شہزادے ازادارو ماں کو لینج نکھڑے وط نہیں ماں کو مل سکے جیڑے بندے روان دی نیت آئے بیٹھے ہو چوکھی راتی دا رہبہ گئے مہمان اکبر دا بابا ازادارو اللہ نہ کرے کہیں ماں دا پتر مر ونجے سال 6 مہینے رون دیئے وقت صبر آوین دس قبر جو نظر آن دیس اللہ نہ کرے اگر کہیں دا پتر گم ہو ونجے ماں جتنے تائیں جین دیئے رون دی رہن دیئے ادھی اللہ جانے کیویں ودا نبھین دا ہو سے اللہ جانے پانی مل دا ہو سے اللہ جانے سمانے جہاں مل دی ہو سے میرے پاس توجہ کریں ازادارو تقدیر اتھ گن نئیے جتھے موت دا گھر رہا اجرکم اللہ اللہ توڑے آنسو قبول فرماوے سال قید رہن نہ بچے ایک دہاڑے مشورہ کیتنے بھیرا ماں زندان اچ مر ونجائیں اتنی اوکھی زندگی نہ تازہ پانی مل دے نہ تازہ کھانا مل دے ایک خشک روٹی ایک گرم جام پانی دا رات دے کہیں ٹائم تے دیں کو رکھن ہا روزہ رات کو کرن ہا اللہ دی عبادت سال دے بعد دروگے قریب آئین بندہ خدا اے دسا محمد عربی نو جان دیں آدھے ہوا نبی ہوتا میرا نبی ہے اکھنے تسلی ہوئی نے پوچھتے اے دسا محمد بھیرا علی نو جان دے دروگا دے ہوا امامی ہوتا میرا امام ہے چھوٹے چھوٹے بچے آدن جڑا تیرا امام ہے آسا ہوندی سکی دھی دے پتر آئے آدھے میرے نال جیویں نبسی میں تو کو کل رہا کر چھوڑے ساں رات دے ٹائم تے آئے این دروازہ کھولے آئے فلاں چوراہے تے لگے ونیوں مدینے دے کافلے گزر دین انہاں نال مل ویسو سال دے بعد جنہاں آن کے دنیا ڈٹھی کہیں لے ٹور دیان وط جھان پون دیان وط ٹور دیان وط جھان پون دیان ازادار بیٹھے ہو ایک ایہو جیا موڑ آئے جو چھوٹا جھان گئے وڈا ٹور پے چھوٹا اٹھے روان لگ گئے جے ویندائیں ویرون وانج اللہ رب وطنے پہنچاوی چابتری دھوراں بشکاویں جدہ یاد مسافر اجرکم اللہ دادر ٹورے شہزادہ ہمت کی تھی اس ٹوران دی طاقت قابو کر کے ٹورے تے شہزادے کو مل گئے ساری رات گلیاں چ پھر دے رہے صبح تھی گئی رستہ نہیں لدھا مشورہ کی تنے دشمن زمانے ڈیہ کو سفر نہ کر سکتے رات کو سفر کرے سائیں تلاب ہے یا نہرے اندے نال ایک درخت ہیں اندے اتے چڑھ گئے حارس دی کنیز پانی بھرن آئیے چن ورگے دو چہرے نظر آئے ڈھا نکل گئی اس کہیں دی جھولی اجاڑی ودے ہو اجرکم اللہ اللہ توڑے آنسو قبول فرماوے کہیں دی جھولی اجاڑی ودے ہو جے کو ڈسیندے ہیں ظلم کریں دے مدینے والے سیدان دی قسم چاہیے
تسلی تھئی نے اکھنے مسلم دے لالیں میری وارثہ میری سردار مدینے آلیاں دی کنیزے گھر جاؤ تو اگو مدینے پوچھے سی اے شہزادے آ گئے موت دے ڈرے ہوئے تقدیر موت دے گھر گھن آئی گھر چائن زندگی اچ پہلی دفعہ سکون دا بستر نصیب ہوئے آزاد اور بستر تے ستن رات دا کوئی ٹائم ہاں اے حارث کمینہ گھر آئے بیوی پوچھ دیس پریشان ہے ادھے کل دے مسلم دی جوڑی زندان جو فرار کر گئی ہے میں گلیں دریاں لدھے نہیں ابن زیاد انعام دا اعلان کی دے اے مومنہ دیئے حیاء نیویاں دا اولاد رسول دے ظلم کر کے انعام ودھے منگ دے ہو اے کمینہ دے مل ونجن ہاتھ انعام لبھ پوے ہاں اے کمینہ پریشانی دی حالت کروٹ پیا بدل دہا قبلہ صاحب پہنچن آخری جملہ جڑے بندے نو سمجھ آ گئی اندھے روون واسطے کافی ہے رات دا کوئی ٹائم آئی ایک پریشانی ہے کروٹاں پیا بدل دہا یا بچہ دے روون دی آواز آئی ہے اے کمینہ آدھے بچے کون ہیں جڑے اولاد والے بیٹھے ہو میرا آخری جملہ میں کوئی نہیں وین کرنا بچے کون ہیں مومنہ آدھیے کوئی ہمسایاں دے بچے ہو سن اے کمینہ دے تو کوئی لا وارث ہیں وارثالے اچھا روندیں جو ماما سن سی بابا سن سی ساکو چپ کرے سی اے لا وارث ہیں رونا تا جہاندیں گھٹ گھٹ کے روندیں جو ساکو چپ کراوانا لجو کوئی نہیں اللہ لعنت اللہ علی القوم الظالمین